بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، تے اج موسم بڑا ٹھنڈا بنیا ہویا کیونکہ بارش آئی ہے، بہت تیز بارش آئی ہے اج ساڈے کول۔ تے ماشاءاللہ اج موسم جیہڑا ہے نا، اوہ بہت پیارا بن گیا ہے۔ تے فی الحال بارش آن دی وجہ توں ایہہ ویکھو نا، جیہڑے میرے پھل صبح صبح کھلے ہوئے ہن نا، ایہہ وی ایہہ مرجھا جیہے گئے نیں، مطلب خراب ہو گئے نیں بارش آن دی وجہ توں۔ ایہہ ویکھو، دو ایہہ گلابی کھلے ہوئے ہن تے دو ہی ایہہ مطلب مکس کلر ہن، سفید اور گلابی کلر دے۔ ایہہ ویکھو، ایہہ پھل وی خراب ہو گیا۔ ہاں جی، تے ماشاءاللہ ایہہ ویکھو، ایہہ میرے بداماں دا اور گلاباں دا بوٹا کھلوتا ہے تے ایہہ دوسرے چھوٹے بوٹے نیں جیہڑے کہ مطلب سڑ گئے ہن گرمی دی وجہ توں۔ تے ایہہ چنبیلی دا بوٹا ہے، ماشاءاللہ ایہہ ہرا بھرا ہی کھلوتا ہے حالیں تک۔ تے ایہہ ساڈے کمرے چ اج بارش دی وجہ توں پانی پے گیا ہے، کیونکہ ایہہ باہرلا صحن جو ہے نا، ایہہ اچا ہے تے جیہڑے ایہہ کمرے ہن نا، اندرونی حصہ انہاں دا، ایہہ نیواں ہے۔ اوہ ویکھو، سامنے دوسرے کمرے چ پانی پے گیا، بالکل ہی بہت زیادہ پانی پے گیا اس کمرے چ۔ تے ایہہ ویکھو، بیڈ دے تھلے تک پانی چلا گیا۔ تے کچے کمرے نیں، اس وجہ توں سانوں بڑا خطرہ رہندا ہے بھئی نیاں نوں پانی نہ پے جاوے تے ایندے نال نیاں خراب ہی نہ ہو جاون۔ ہاں جی، تے ایہہ امی ہوری کٹ رہے نیں جی چپس اور مطلب پکوڑیاں دے آلو کٹدے ویندے نیں۔ ہاں جی امی جی۔ میں کہیا تھوڑا جیہا پکوڑا بنا لئیے، کوئی چپس بنا لئیے۔ آہ پیاز کٹدی پئی آں، وچ پاونے نیں پکوڑیاں دے، تے مرچاں وی کٹیاں پئیاں نیں۔ ہاں جی، تے ایہہ باقی سامان پیا ہے جی۔ ایہہ ویسن ہے، میدہ ہے، میدے دے اگوں ایہہ پئیاں نیں لال مرچاں تے ایہہ نال مطلب زردہ رنگ ہے، جیہڑی کہ ایہہ چپس دے وچ پان واسطے استعمال ہوندی۔ ہاں جی، تے اج جمعے دا دن آ، موسم وی بڑا ٹھنڈا بن گیا۔ ہاں جی، تے ایہہ ویکھو، ایہہ نکر دے اُتے وی پانی کھلوتا ہے، اگے ایہہ قبراں دے نال نال وی پانی کھلوتا ہویا ہے۔ ہاں جی، تے ایہہ صورتحال ہے جی، مطلب اس سولنگ دی، جیہڑا کہ ایہہ سولنگ لگا ہویا ہے۔ تے ایہہ ہے جی ساڈی ایہہ نکر، جیندا کہ مین سانوں مسئلہ ہے، اس جگہ توں نا نینہہ نوں پانی لاہیا جاندا ہے۔ ایہہ اتھوں اس سائیڈ توں ایہہ جیہڑی مکمل ہے نا دیوار، اینوں ایہہ تقریباً اتن تک پانی پوندا ہے اس سائیڈ توں، ایہہ نکر دے وچوں۔ ایہہ پچھلی سائیڈ تے جو ساڈے ہمسایاں ایہہ دیوار بنائی ہے نا، ایندے وچ وی ایہہ فرق ہے، تے اس فرق دے وچوں وی مطلب اس جتنا اک فرق ہے نا پچھلے حصے چ، اتھوں ہی پانی تھلے لاہندا ہے اس نکر دے وچ۔ تے اندرلی سائیڈ توں مطلب جدوں وی بارش ہوندی ہے نا، ایہہ باہروں تے چلو گلا ہوندا جو ہے، اندرلی سائیڈ توں وی اس ٹائم ایہہ گلا ہو جاندا ہے۔ اللہ پاک خیر کرسی، دیسی رب گنجائش انشاءاللہ پکیاں دی وی، تے پکے وی بناواں گے آپاں۔ تے ایہہ جی میرے والد صاحب دی قبر، ایہہ جیہڑی ہے کھلوتی، تے ایہہ پانی انہاں دے نال نال وی ایہہ ویکھو، ایہہ پانی کھلوتا ہے توڑ تک ہی، اگاں تک ہی۔ تے اوہ بھائی ہوری سامنے جیہڑے ہن نا، قبراں لمبدے ویندے نیں، انہاں نوں ایہہ نہیں پتہ بھئی بارش وچ قبراں لمبن نال نقصان ہو جاندا ہے۔ موسم ہے نا ساون ہے، تے ساون دے وچ اکثر بارشاں ہوندیاں رہندیاں نیں، تے بارشاں ہون دی وجہ توں اگر ایہہ قبراں لمبسن تے اتوں بارش ہو گئی تے فیر اوہ لمبن دا کی فائدہ؟ تے فی الحال ایہہ تے لگے ہوئے ہن نا۔ تے صبح تے میں انہاں نوں ویہندا پیاں بھئی ایہہ قبراں لمبدے ویندے نیں۔ تے انہاں توں پچھنے آں بھئی کی صورتحال ہے، تساں جو اگے دے قبراں لمبن لگے ہو۔ تے ایہہ ویکھو نا، ایہہ قبر انہاں ہک لمب دتی ماشاءاللہ۔ ایہہ ویکھو جی، ایہہ مٹی نال اور توڑی نال مطلب ایہہ قبر لمب دتی ہے انہاں۔ اوہ توڑی پئی ہے سامنے تے ایہہ مٹی پئی ہوئی، مطلب ایہہ گارا بنا کے تے گارے نال لمبدے ویندے نیں۔ تے ہن چل کے بھائی ہوراں نوں ویکھنے آں بھئی دوسری قبر وی ایہہ لمبدے ویندے نیں۔ السلام علیکم، کی حال نیں زاہد بھائی؟ ہاں جی دلاور بھائی، ٹھیک ہو؟ ماشاءاللہ، تے قبراں لمبدے ویندے نیں۔ ہاں جی، او ماشاءاللہ، پچھلی قبر تے تسی بڑی سوہنی لپی ہے۔ بھائی۔ آکھیا تے میں آکھیا یار نا، قبر دا کم ہے، گھر تاں چلو بندہ کوڑ کڑال مار لیندا۔ ہاں ہاں، جائز ہے، جائز ہے زاہد بھائی۔ اوندی او والدہ دی قبر ہے، ہاں جی۔ ایہہ والد دی قبر ہے۔ ٹھیک۔ کہندے نے ساڈے ہی نال بھائی جی ہے۔ ہاں جی۔ سانوں ہاں جی، زاہد بھائی بالکل ٹھیک کہہ رہے نیں، کیونکہ ساڈے کول اتھے پنڈاں تھاواں چ فرق نہیں کیتا جاندا۔ اگر کسے دا نقصان ہوندا ہے تاں وی سارا مطلب گاؤں جو ہے اوہ اکٹھا ہو جاندا ہے۔ اگر کسے دا مطلب خوشی غمی ہوندی ہے تے اسی سارے ہی مطلب بھیناں بھراواں ریتی رل کے ہکے چلھے تے بہہ کے کھانے آں، سانوں اس گل نال کوئی دقت نہیں ہوندی۔ تے ایہہ زاہد بھائی ہوری آہندے نے کہ جیہڑی اوہ پچھے اوہ والی قبر لپی نے نا، اوہ قبر اوہ ایہہ بھائی حسنین ہوراں دی والدہ دی ہے، تے جیہڑی ایہہ قبر ایہہ لمب رہے نے ایہہ ہن، ایہہ بھائی دلاور ہوراں دے والد صاحب دی ہے۔ تے زاہد بھائی ہوری مطلب ونگار تے لگے ہوئے نے تے پئے آہندے نے بھئی کوئی مسئلہ ہی نہیں یار، اسی تے ایویں سمجھنے آں جیویں کہ ساڈے والدین ہن۔ تے کیوں نہیں، آخر اسی مسلمان آں، ساڈا حق بندا ہے کہ اسی ہک دوسرے دا اتنا احساس کریے۔ تے ہن چلنے آں، چل کے تے کوئی مطلب اپنا کھانا دانا بنانے آں، جیہڑے سسٹم نال امی ہوری لگے ہوئے ہن۔ چل کے ہن چپس تے پکوڑے وغیرہ بنانے۔ ہاں جی، تے میں مسالہ جیہا رلا رہیا چپس واسطے۔ تے امی ہوری گھیو دے پر بیٹھے نے بھئی گھیو گرم ہو لوے، مڑ اس توں بعد چپس کرنے۔ امی جی، چیک تے کرو گھیو نوں بھلا کی کنڈیشن ہے گھیو دی۔ ہاں جی، اللہ کیتا تے گھیو گرم ہو گیا۔ امی جی، سب پائی ہونے دے وچ؟ ہاں جی۔ یا بسم اللہ الرحمن الرحیم، یا پیر استاد خیر کریں، کرم کریں، فضل کریں۔ ویسے استاد تے میرا والد صاحب ہی ہے، جیہڑے مطلب ہے کہ کم کردے ہن تے میں انہاں دے کول ہوندا سی تے میں اوتھوں انہاں کولوں ہی سکھیا ہا۔ تے اس بعد ہن مطلب عام خاص ایڈا کدے نہیں کیتا۔ کدے ہے عید بقرعید تے یا بارش دا موسم ہووے تے فیر میں چپس شوق نال کھانا، اس وجہ توں ہن میں بنا رہیا ہاں۔ ہاں جی، تے اللہ کیتا پہلا پور پا دتا، اللہ پاک خیر کردا ہے، ہن ایہہ تلی جاسن۔ ہاں جی، تے اللہ کیتا چپس ساڈی تیار ہو گئی ہے۔ تے ایہہ آخری پور امی جی جیہڑے کڈھدے پئے۔ ہاں جی، تے ایہہ آخری پور جیہڑا کہ امی ہوری کڈھ رہے نے۔ ایہہ گول گول چپس بنائی میں اج لیز دی طرح، میں آکھیا چلو لیز بنا لئیے۔ فی الحال نمک تے تھوڑا ہے، تھوڑا ہی پایا ہے، کیونکہ بلڈ دا مڑ تہانوں پتہ ہے نا مسئلہ ہے۔ اج کل 100 چ تقریباً 75% بندے نے جنہاں نوں بلڈ دا ہی مسئلہ ہے۔ تے اس وجہ توں نمک تھوڑا پایا، میں کہ چلو کھاون لگے مطلب کسے دا بلڈ ودھ گھٹ نہ جاوے۔ تے ہن امی ہوری پکوڑیاں دا مسالہ وغیرہ بناسن۔ امی جی، ہن لاہو اینوں؟ ہاں جی، تھلے لاہ کے نا مسالہ لڑا لئیے پکوڑیاں دا۔ ہاں جی۔ مڑ بعد وچ رکھ۔ ٹھیک ہو گیا امی جی۔ ہاں جی، تے کڑاہی امی ہوراں لاہ دتی۔ تے ہن پکوڑیاں دا مسالہ بناؤنے۔ جی، تے آلو، پیاز، مرچاں وغیرہ تے میدہ، ویسن تے ایہہ باقی سب آئٹماں رلا کے تے پکوڑیاں دا مسالہ امی ہوری تیار کر رہے نے۔ ہاں جی، تے امی ہوری مسالہ بنا لیا ہے تے ایہہ ہن پکوڑے کڈھدے پئے نے امی ہوری۔ ہاں جی، ایہہ دو پور تقریباً انہاں کڈھ لئے نے تے فی الحال لگے ہوئے نے، ایہہ پکوڑے امی ہوری ہلے تک کڈھدے پئے نے۔ ہاں جی امی جی، کوئی اگ دی وجہ بنی کھلتی جیہڑی وجہ توں لیٹ ہوئے کھلتے نے؟ ہاں جی۔ چلو میں ہن اگ بالنا امی جی۔ بارش پتر پئی ہوئی ہے تے لکڑی وی بوجھیاں نے۔ ہاں جی، لکڑی وی سنیاں ہن نا۔ سنیاں تے ہن ساون دا ہویا مہینہ، سکی لکڑ وی ہووے تے بڑی مشکل بلدی، ایویں گل ہے جی، ایویں۔ ہاں جی، تے ایہہ پکوڑے تے چپس پئی جیہڑی کہ امی ہوراں کڈھ دتی۔ تے ایہہ کولی وچ میں گھتی اپنی خالہ واسطے، تے ہن انہاں واسطے میں لے کے جا رہیا۔ ایہہ خالہ ہوری بیٹھے نے۔ لو خالہ جی، ایہہ چپس تے پکوڑے ہی نے، میں تہاڈے کھاون واسطے لے آندے نے۔ ہاں جی، تے ایہہ میری خالہ جی معذور ہن، مطلب انہاں نوں فالج وا ہے اک سائیڈ پوری نوں، مطلب بانہہ نوں وی تے لت نوں وی۔ اس توں علاوہ انہاں نوں شوگر وی ہے، بے اولاد وی نے، ساتھوں علاوہ انہاں دا کوئی ہور سہارا نہیں۔ تے الحمدللہ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، جتنے جوگے آں ایندا خیال دھیان رکھیندا ہے، ایندی خدمت گاری کریندی جتنی ہو سکے۔ جتنا کہ اسی اپنی امی دا خیال رکھنے آں نا، اتنا ہی اسی اپنی خالہ دا وی خیال رکھنے آں، کیونکہ اگر اوہدی کوئی اولاد ہوندی تے اوہ وی اتنا ہی خیال رکھدی جتنا کہ اسی اپنی ماں دا رکھنے آں۔ اس وجہ توں اسی فرق کدے نہیں کیتا۔ جو خود کھانے آں، اوہ اپنی خالہ نوں وی کھوانے آں۔ جیویں آپ کپڑا، تھگڑی، جتی وغیرہ پانی پسند کرنے آں، اوویں ہی خالہ نوں وی لے کے دینے آں۔ تے ہن خالہ ہوری کھاندے پئے نیں چپس۔ ہاں جی، تے اللہ کیتا چپس وی تیار ہو گئی تے پکوڑے وی تیار ہو گئے نیں۔ تے فی الحال امی ہوری آخری پور نوں لگے ہوئے نیں، مطلب آخری پور اوہناں وچ سٹے ہوئے، تھوڑے جیہے پکوڑے نیں، ایہہ کڈھ لیندے نیں تے اللہ کرسی پکوڑیاں والا سسٹم we ختم ہو جائے۔ اچھا، تے جیہڑے میرے بہن بھائی چپس کھانی ہووے یا پکوڑے کھانے ہون، ست بسم اللہ، آ کے کھا سکدا اے، موسٹ welcome. تے اج دا ولاگ ایتھے ہی ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔